شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جے، تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جے۔ جی پیاریو، السلام علیکم، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو جی؟ جناب، دوسرے پروگرام دے نال اسی حاضر ہاں اور پچھلے پروگرام وچ تہاڈے نال گل کیتی سی، ایہہ میری کتاب جیہڑی ہے، میری اکھ نے جیویں تکیا۔ ساڈے پروگرام دا ناں وی ایہی ہے، تہانوں تے یاد ہونا، تسی پہلا پروگرام ویکھ چکے ہو، میری اکھ نے جیویں تکیا۔ اور اس پروگرام وچ ساڈا ایہہ سلسلہ جیہڑا ہے، ایہہ ہے کتاب رنگ۔ اس کتاب دے وچ جناب 25 شاعراں تے مضمون لکھے گئے نیں۔ یاراں بیلیاں آکھیا بھئی ایہہ مضموناں نوں اک واری تسی پڑھو، پڑھ کے سوشل میڈیا راہیں وی شیئر کرو، تاں جے زیادہ توں زیادہ لوکاں تک، کیونکہ کتاب بعض اوقات لوک نہیں وی پڑھدے۔ موبائل تے بندہ ہر جگہ تے بیٹھا، تے یاراں بیلیاں چ بیٹھا، سفر کردے ہوئے آ، اٹھدے بہندے آ یوز کردے نیں، ینگسٹر زیادہ یوز کردے نیں جی۔ تے ویسے وی ایہہ سوشل میڈیا دا دور ہے۔ سو دوستاں نے آکھیا بھئی ایہہ مضمون اک واری پڑھ کے وی سنائے جان۔ ایہہ واٹس ایپ تے، فیس بک تے، یوٹیوب تے، ایہہ عام لوکاں نال سانجھے کیتے جان۔ سو جناب حاضر ہے تہاڈی خدمت وچ۔ تے اس وار جیہڑے شاعر نیں، اوہ نیں ساڈے فیصل آباد دا مان، پاکستان دی جان، ساڈی وی جان، ساڈا فخر، جناب انجم سلیمی۔ انجم سلیمی اجیہا شاعر ہے جنہاں اردو اور پنجابی دوہاں زباناں چ لکھیا اور جناب کمال کر دتی۔ پنجابی ایسی کہ جیہدا جواب ہی کوئی نہیں، اور اردو غزل ایسی کہ میں سمجھنا کہ پاکستان دے دو چار جیہڑے اردو غزل دے نمائندہ لوک آ، اوہناں وچ اک انجم سلیمی جی وی شامل نیں۔ سو انجم سلیمی دے حوالے نال پنجابی مضمون جیہڑا اوہ تہاڈی سیوا چ حاضر۔ اچیاں قدراں دا شاعر انجم سلیمی۔ ایہہ گل سوچدیاں سار ہی سوچاں سوچاں وچ میں کتے گواچ جانا واں، پئی شعر پڑھ کے نرا سواد مانن والے ایہہ کی جانن، سکے اتھرو پلکاں نال ٹنگ کے تن من تے سنتاپ جھلدیاں ہویاں ایہہ قدیم خیال کی نگرانی چوں لنگھ کے میں تیک اپڑنا کنا اوکھا ہے۔ ایہہ گل کہنی سوکھی، ایڈا جگرا کرنا ہووے۔ لگ بھگ میں انجم سلیمی جی دا سارا چھپیا کلام پڑھیا تے کجھ ان چھپی شاعری وی سنی۔ بنا شک انجم سلیمی اردو پنجابی دے سر کڈھویں شاعراں وچ شمار ہوندے نیں۔ میں ہمیش ایہناں دی شاعری پڑھ کے، سن کے چس مانی ہے۔ جے تسی اردو غزل دے جوبن نوں تکنا چاہندے ہو، کجھ سکھنا چاہندے ہو، کجھ جاننا چاہندے ہو، پوری طرح غزل دی روح چ اترنا چاہندے ہو، تے جناب انجم سلیمی جی دی میں نوں پڑھو۔ تے جے تسی انجم سلیمی جی نوں پوری ڈونگھیائی نال جاننا چاہندے ہو تے اوہناں دی شخصیت دا ویروا کرنا چاہندے ہو، تے فیر جناب اوہناں دی کتاب جیہڑی آ، ایک قدیم خیال کی نگرانی میں، اس نوں ضرور پڑھو۔ میں پچھلے کوئی 25 سال توں انجم سلیمی نوں پڑھن سنن والا واں۔ مینوں ہمیش اوہناں نوں پڑھ سن کے سرور آیا تے طبیعت نہال ہوئی۔ میں اک گل توں حیران ہاں بھئی اوہناں دیاں سبھے کتاباں اپنی تھاں، جنہاں بارے جنی گل کریے گھٹ اے، پر میری سوئی سنتاپ تے آ کے ٹک جاندی اے۔ 1996 چ چھپن والی ایہہ کتاب 168 پنیاں تے آدھارت تے تن حصیاں چ ونڈی ہوئی اے۔ پہلا حصہ چاننی سیال دی، چاننی سیال دی، ایہدے چ جناب غزلاں نیں۔ دوجا حصہ دھمال، ایہہ نظماں اے، جد کہ تیجا حصہ اکھاں بیوہ ہوئیاں، ایہہ نثری نظماں نیں۔ ایہناں حصیاں دا انتساب اوہناں اپنے متراں دے ناں اس ترتیب نال کیتا ہے: نذر جاوید، صدیق نجم تے افتخار نسیم۔ میرا موہ پیار میری اپنی زبان نال اے، جو میری روح چ رچی ہوئی اے۔ خبرے اس لئی وی مینوں میری جو من بھاندی کتاب اے، اوہ سنتاپ ہے۔ سگوں انج کہنا زیادہ مناسب اے کہ سنتاپ دا شمار اوہناں کجھ کتاباں چ اے جنہاں نوں پڑھ کے اک نویں لکھن والے نوں رستہ لبھدا اے پئی کیویں لکھیے۔ ایہہ وکھری گل اے پئی لکھاری نوں اپنا مہاندرا نہیں چھڈنا چاہیدا، اپنا اسلوب جیہڑا اے اس نوں بالکل نظر انداز نہیں کرنا چاہیدا۔ لکھ پڑھو، ہر اک نوں پڑھو، روز پڑھو، پر اپنی راہ اور اپنا انداز نہ چھڈو۔ غزل والے حصے چ اجیہی غزل پیش کیتی گئی اے، جیہڑی غزلیہ کھیتر وچ مان جوگ اے تے مثال جوگ اے۔ اپنی فکر تے ہنر دے حوالیوں نویکلی وی اے تے غزل دا اجوکا مہاندرا وی اے۔ غزلیہ کھیتر توں کجھ شعر پڑھن توں پہلے اس گل تے ضرور سوچیے کہ انجم سلیمی جی دی غزل دا نک نقشہ دوجیاں توں وکھرا نہیں۔ ایہناں دے لفظاں دی چون نویکلی نہیں۔ زمیناں لئی راہ الگ نہیں بنائے۔ گل کرن دا انداز دوجیاں توں جدا نہیں۔ ایہناں جیہیاں تشبیہاں، تلمیحاں، کنائے، اشارے، رمزاں تے علامتاں دا ورتارا شاعراں گھٹ نہیں کیتا۔ میرے خیال وچ تاں انجم ایس کھیتر وچ ہر حوالیوں منفرد نیں۔ انجم سلیمی غزل نوں انج بُندے نیں جیویں دسمبر دیاں دوپہراں چ کوئی الڑ مٹیار پردیسی ماہی لئی سویٹر بُندی۔ ایسے لئی تے ایہناں دی غزل دل وچ اتردی چلی جاندی اے۔ گرجاں تے چڑیاں دیاں گلاں کردے نیں۔ اکلاپیاں وچ یاداں دی کہانی چھیڑدے نیں۔ اجوکے سماج وچ ہون والے دھرو تے اتھرو کیردے نیں۔ ماڑے تگڑے دے فرق بارے سوچدے نیں تے یاراں بیلیاں دے پرواسیاں تے ہوکے بھردے نیں تے دل چوں جیویں ہوکا جیہا بن کے نکلدا اے۔ لو جی، انجم سلیمی جی دے کجھ نروئے شعر سنو۔ میں گرجاں دے کولوں اپنا آپ بچا کے انجم، چڑیاں اگے پا دتا اے ماسا ماسا کر کے۔ اینا اوہدیاں یاداں دا دل وچ گھڑمس پیا، میں اکلاپا لبھن اوہدے ولے نس پیا۔ تے سکے ہریاں کر کے ساڈے جسے ہو گئے بگے، فیر بہار آئی تے موجاں مانن والے اگے۔ تے رتی سچ اے۔ شعر سنو، میں اپنی بہت ساریاں کتاباں تے جیہڑے میں دیباچے لکھے آ نا، اوہناں وچ ایہہ شعر میں بڑی محبت نال انجم سلیمی دے حوالیوں کوٹ کیتا ہویا وا کہ رتی سچ وی بھاری ہوندا ظلم ودیرے اندر، تے اک تیلی دی لاٹ بڑی اے گھپ ہنیرے اندر۔ ذرا لطف سفر دا لین دے، جے ٹریا ایں ساڈے نال، رکھ سہجے سہجے پیر توں، کتے رستے جان نہ مک۔ کر تکھے دند فراق دے، اج رات وصال دی رات، مینوں ماسا ماسا کھول کے میرا ریشہ ریشہ ٹک۔ چم چم سینے سانبھی جاواں جس دا ملے وصال، موجاں مانن والی عمر تے رہ گئی تھوڑے سال۔ ورھیاں وسائی رکھیا جس نوں دھیان وچ، ملیا تے کنی دیر نہ آیا سیان وچ۔ بیبا دلوں بھلا دے جیہڑے جھگڑے جھیڑے ہوئے، ویلا آپ ملا دیوے گا یار نکھیڑے ہوئے۔ ساڈی انج پرواسے دے رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ جڑاں وڈھدے رہے وچوں وچ سبھے، اتوں نال نال مٹی وی پٹدے رہے۔ تیرے شہر دے لوکاں نوں کی آکھاں، جنہاں بے پرواسے نہ ہون دتا۔ ساڈے پیراں چوں کنڈے وی چگدے رہے، ساڈے دھون لئی رسے وی وڈھدے رہے۔ انجم سلیمی جی دے نظمیہ حصے ول جھات پائیے تے انج محسوس ہوندا اے کہ بندہ کسے ہور ہی دنیا چ آ گیا اے۔ خیالاں دی نویکلتا، اکھراں دا نرویا ورتارا، جدت دا مٹھا مٹھا احساس۔ انجم جی توں جیہڑی نظم اج توں 25-30 ورھے پہلے ہوئی اے، پنجابی دے بہتے شاعر اج وی اوس فکر تائیں نہیں اپڑے۔ انجم سلیمی توں جیہڑی نظم اج توں 25-30 ورھے پہلے ہوئی اے، اج دا پنجابی شاعر تے اجوکا پنجابی نظم دا شاعر اج وی اوتھے نہیں۔ اور جناب، ایس دی وڈی وجہ تے ایہہ وے بھئی ایس زبان دے شاعر دوجیاں زباناں دی شاعری نوں پڑھنا پسند ہی نہیں کردے۔ اپنے دوال گھمدے نیں تے اوسے کھوہ چوں کسے کھوہ دے واسی وانگوں جو لبھدا اے شعر دا حصہ بنا دیندے نیں۔ جد کہ میری جاپے انجم سلیمی اردو پنجابی دی شاعری تے پوری جھات رکھدے نیں تے ایس توں اڈ انٹرنیشنل سطح تے تخلیق ہونے والے ترجمے وی ایہناں دیاں نظراں چوں گزردے نیں۔ اسیں بڑے مان نال کہہ سکدے ہاں کہ انجم سلیمی جی انٹرنیشنل سوچ دے مالک نیں تے بڑی مطلب اوہ انٹرنیشنل سوچ دے مالک نیں تے اوہ آفاقی سوچ جدوں کسے نظم چ ڈھلدی اے تے انج لگدا اے کہ اکلاپے چ بیٹھ کے اپنی تلی تے پوری دنیا ویکھ رہے نیں۔ سگوں کدی کدی تے انج جاپدا اے کہ دنیا نوں مڈھ لا توں ویکھ رہے نیں۔ اوہناں دی نظم کن توں پہلے پڑھو تے سواد مانو۔ انجم سلیمی جی دیاں نظماں دے سرناوے تے جھات پاؤ تے لگدا اے جیویں نویں خیالاں دا نواں آسمان کھل گیا اے، کھل گیا ہووے، جتھے اکھراں دے ستاریاں نے چانن کھلاریا اے۔ ذرا نظماں دے سرناوے ویکھو تے نہال ہوندے جاؤ۔ لوں لوں وچ ملامت جاگی، جاگرتی، کون دلاں دیاں جانے، میں تیرا کون اور کن توں پہلے۔ اس توں علاوہ وی بے شمار نظماں اس خوبصورت انجم سلیمی جی دی کتاب جیہڑی سنتاپ اے، اوہدے وچ شامل نیں۔ اور نظم ویکھو جی، لوں لوں وچ ملامت جاگی۔ اس جگراتے پٹی رات نوں یار سوایا پٹ تے، دوزخ بالی سینے وچ جد جنت پئی سی وٹ تے۔ دوجی نظم دا اک ٹوٹا، جاگرتی۔ فیر زہری موسم اگے شاخاں تے پونگرے دکھ، میتھوں ویکھے جاندے نہیں ایہہ چیکاں ماردے دکھ۔ کون دلاں دیاں جانے، ایہدے چوں اک ٹوٹا دیکھو نظم دا اک، کہ کی راز دلے دا کھولاں، میرے اندر ہو دا عالم، میں باہروں کس طرح بولاں۔ اور نظم ہو، توں مینوں میرے ہون دی نہ اینی دے سزا، میرے اندر چیکاں ماردا اے کون اے، چپ کرا۔ میں تیرا کون آں، اگلی نظم ویکھو ذرا۔ میں تیرا شیشہ ہاں جیہدے وچ توں، توں نہیں رہندا، میں ہو جانا۔ اور نظم کن توں پہلے، جدوں گھڑی ایجاد ہوئی، میں ویلے دا پہلا جنم دن منایا۔ خیال تے خیمہ لایا تے ذہناں دیاں تنداں کھچیاں گئیاں تے خیال تے خیمہ لایا تے ذہن دیاں تنداں کھچیاں گئیاں، میں تے خیال جوڑے پیدا ہوئے۔ ویلا تے رب میرے توں 6 دن چھوٹے نیں۔ انجم ہوراں دی نظم اکلاپے دی انگل پھڑ کے اوہناں وانگ کلم کلی بیٹھی پوری دنیا نوں اپنی بکل وچ لئی پھردی اے، جیہدے وچ انسان اپنی ہوند دی گل کردا اے، کسے اپنے ورگے دی کہانی چھیڑدا اے، اپنے دوال نوں پوری ڈونگھیائی نال پھرولدا اے، لفظاں نوں نویں معنی دان کردا اے، مصرعیاں نوں اس خوبصورتی نال بندا اے تے نظم آپ مہارے کسے نویں راہ تے ٹر پیندی اے۔ اسیں سارے نیڑے تیڑے اکو طرح دے سماج وچ اکو جیہی حیاتی جی رہے ہاں۔ ساڈے دکھ سکھ سانجھے نیں۔ پر اس جیون نوں نظم دا حصہ بنانا، اپنے چفیر نوں انجم دی اکھ نال ویکھنا اوکھا کم اے۔ اپنے اندر یا باہر نوں انج کھوجن والے ٹاویں ٹاویں جی نیں۔ ایہناں دی نظم پڑھن والے نوں نظم نال اپنائیت دا احساس ہوندا اے۔ لگدا اے بئی جیویں ایہہ نظم اوہدی لکھی ہووے، اوہدے واسطے ہووے یا اوہدے تے واپری ہووے۔ ایہو ہی اک اس نظم دا حسن ہے۔ اس نظم نوں پڑھ کے کیفیت طاری ہو جاندی اے، جیہدا بیاننا اکھراں توں بھاری گل اے اور اس نظم دا سوچنا عام بندے دا تصور نہیں ہو سکدا۔ کتاب سنتاپ دے اخیر وچ انجم سلیمی جی ہوراں دا مضمون پڑھو تے پتہ چلدا اے بئی اوہ کنی سنجیدگی نال اپنی زبان نال جڑے ہوئے نیں تے اپنی زبان بارے سوچدے نیں تے اس دی آؤندی بھڑک، آؤندی روشن بھڑک لئی کنے فکرمند نیں۔ سیانے کہندے نیں بئی ادب نوں پورا بندہ چاہیدا اے تے انجم اوہ بندے نیں جنہاں اپنے آپ نوں پوری طرح پچھلیاں 40 ورھیاں توں ادب نوں دتا ہویا اے تے اوہ پوری طرح اردو پنجابی ادب وچ گنھے ہوئے نیں۔ لو جناب، رہ گئی نا تریہہ اجے، تے ایہہ تریہہ جناب رہنی وی چاہیدی اے۔ اور اس تریہہ نوں، یعنی اس پیاس نوں بجھاؤن لئی سنتاپ دا ایہہ جیہڑا ہے مطالعہ، اوہ ات ضروری اے، تاں جے تسیں انجم سلیمی نوں سمجھ سکو۔ اور کیونکہ شاعر نوں اگر سمجھنا اے تے شاعر نوں پڑھو۔ جی پیاریو، پروگرام دا انت ہوندا پیا اے تے پروگرام دے حوالے نال ضرور اپنی رائے دیا جے سانوں۔ اسیں انشاءاللہ اگلے پروگرام نال تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ پروگرام جیویں تہانوں پتہ ہی اے، میری اکھ نے جیویں تکیا، تے تہاڈی اکھ وی تے کجھ تکدی اے نا، سانوں دسو۔ اللہ سوہنے دے حوالے۔